إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا وملجانا وموانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر ہم مغرق خذ بایدینا سہل لنا اشقالنا. امدادکم امدادکم ازرنج غم آزادکم در دین و دنیا شادکم. یا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسار پیر کامل کامل آرا رہنو. نفس شیطان ہے پناہ دے تا حفیظ الحافظی واسطے پیران شجرہ چشتیہ کے واسطے. میرے بزم عاشقاں ہم شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے. ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام لے واسطے اس پیر کامل رہنما کے واسطے. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال پڑھو سارے صلاۃ و سلام علیکہ یا وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا شفیع المذنبین. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاق جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نظرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بصد واجب الاحترام اور بہنوں سب نو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. بحمد اللہ تعالی اللہ تبارک و تعالی نے
زندگی دے اندر ایک دفعہ پھر جمعۃ المبارک دا دن عطا فرمایا، محرم الحرام دا اے بابرکت مہینہ اور اس دا آج چوتھا جمعۃ المبارک۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق دے اتے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ حسب وعدہ انشاءاللہ العزیز آج دے اس جمعۃ المبارک دے کربلا تو واپسی او بیان کیتی جائے گی۔ سب تو پہلے ہر جمعے دی طرح پہلے فضائل اہل بیت اور اس تو بعد انشاءاللہ العزیز جو آخری منزلہ نے انہوں نے بیان کیتا جائے گا، اور سب تو زیادہ ضروری اور اہم جو بات ہے وہ ہے عقیدہ اہل سنت و جماعت۔ حضرات وقت دے دامن دے اندر گنجائش نہیں، بلا تمہید میں اپنی بات دا آغاز کرنا۔ اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے کہ جیڑا بندہ جس نے حالت ایمان دے نال ایمان دی حالت دے اندر ایک نظر، صرف ایک نظر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دیکھیا ہے، اہل سنت دا اے عقیدہ ہے کہ قیامت تک او دے ورگا نہیں پیدا ہو سکتا۔ محبت نال کہو ذرا سبحان اللہ۔ صرف ایک نظر پر شرط اے وے کہ ایمان دے نال، بے ایمان ہو کے نہیں۔ بے ایمان دے سی قائل ہی نہیں، بے ایمان دے سی گل ہی نہیں کرتے، اسی حالت ایمان دے نال ایک نظر جنہیں میرے کریم آقا نو ویکھیا قیامت تک او دے ورگا قیامت تک پیدا نہیں ہو سکتا۔ اج دے اس پر فتن دور دے اندر کیونکہ جنہیں نبی پاک نو ویکھیا نا حالت ایمان دے نال او پھر صحابی بندا، او پھر صحابی بندا جنہیں حضور نو دیکھیا، اور حالت ایمان دی بات کیتی اس واسطے کہ بے ایمانی دی حالت دے وچ ابو جہل نے بھی ویکھیا، ابو لہب نے بھی ویکھیا، عتبہ نے بھی ویکھیا، شیبہ نے بھی دیکھیا، عتیبہ نے بھی ویکھیا، قریش دے بڑے بڑے سرداراں نے ویکھیا، لیکن اسی انہاں دی گل نہیں کردے، اسی حضور دے غلاماں دی گل کرنے ہاں جنہاں نے میرے آقا نو ویکھیا اور حضور دا کلمہ پڑھ کے ویکھیا، سرکار نو حالت ایمان دے نال ویکھیا۔ بڑی توجہ جنہیں یہ ساڈا عقیدہ ہے اج دے اس پر فتن دور دے اندر بڑے بڑے حافظ، بڑے قاری، بڑے علامہ، بڑے فہامہ، بڑے ادیب، بڑے مؤدب، بڑے مصنف، بڑے عالم، بڑے بڑے فاضل، بڑے بڑے جگیردار، تحصیلدار، ایم پی اے، ایم این اے، وزیر اعلیٰ، ایڈوکیٹ، ڈاکٹر، جج، اس تو آگے چلے جاؤ، بڑے بڑے پیر، ولی، غوث، قطب، ابدال، قطب الاقطاب، قطب المدار، بڑے بڑے شیخ الحدیث و تفسیر پیدا ہو سکتے ہیں، لیکن قیامت تک کوئی بھی ماں صحابی پیدا نہیں کر سکتا۔ یہ ماما جمن گیاں اج دے بھی اس دور وچ پیدا ہون گے، لیکن قیامت تک کوئی بھی ماں صحابی نہیں پیدا کر سکتا۔ صحابی بننے واسطے شرط ہے حالت ایمان نال حضور نو ویکھنا، جنہیں ویکھیا وہ مقام صحابیت تے فائز ہویا۔ جیڑا ایک باری کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے چہرے دی زیارت کرے،
او دے جے قیامت تک کوئی نہیں پیدا ہو سکتا، کی شان ہوئے گا، کی مقام ہوئے گا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا، جنہاں نے میرے آقا نو گودی وچ پا کے تکیا ہوئے گا۔ محبت نال کہو ذرا سبحان اللہ۔ پہلے میں مین پوائنٹ تے پہنچ لین دیو، پھر تمہیں پتہ چلے گا کہ گل کتوں شروع ہوئی ہے تے آئی کتھے۔ اجے میں گل نو شروع کر لین دیو۔ جنہیں ایک باری ویکھیا او دے ورگا کوئی نہیں، تے سیدنا ابوبکر صدیق تے انہاں جنہاں نے گودی وچ پا کے تکیا۔ ایتھے اسی حدیث پاک دا سہارا لواں گے، پھر اگے چلاں گے۔ پہلے تسی حدیث پاک دا حوالہ نوٹ کر لو تو پھر میں حدیث پاک بیان کردا۔ مشکات شریف دے اندر حدیث پاک موجود ہے، اشیاۃ المیعاد اس دے اندر حدیث پاک موجود ہے کہ ام المومنین مومنہ دی اماں جان اما عائشہ الصدیقہ، صدیق پاک دی صدیقہ بیٹی، عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هل يكون لأحد من الحسنات عدد نجوم السماء، سونیا آسمانہ دے جنے ستارے نے اینیاں نیکیاں کسے دیاں ہیں؟ آسمانہ دے جنے ستارے نے اینیاں نیکیاں کسے دیاں ہیں؟ بقول اج کل دے مولویاں دے۔ میرے آقا نو چاہیے سی کہ کہندے کہ مینوں کی پتا ہوے، میں تے جاندا ہی نہیں، جویں لوکی آندے نے نبی نوں تے پتہ ہی کوئی نہیں کسے گل دا، نبی تے جاندا ہی کچھ نہیں۔ حدیث نہ ہوے، توجہ میرے والے بھی توجہ، چھڑ دیو پکھے چلدے ہی رہندے نے۔ حدیث نہ ہوے، چور چوری کرے ہاتھ کٹ دیو، خطیب گل جھوٹی کرے زبان کٹ دیو، ممبر رسول تے بیٹھ کے پیانا حدیث نہ ہوے جو چور دی سزا میری۔ لیکن اگر حدیث ہوے تو پھر بچیا تینوں مننا پوے گا کہ عقیدہ اہل سنت و جماعت ہے۔ اللہ اکبر کبیرہ مسلمانوں، سمجھ آ رہی ہے؟ ام المومنین مومنہ دی اماں جان اما عائشہ الصدیقہ سلام اللہ علیہا عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا کا حبیب امی سونیا هل یکون لأحد من الحسنات عدد نجوم السماء، عرض کر دیا نے یا رسول اللہ سونیا آسمانہ دے کنے ستارے نے، انیاں نیکیاں کدیاں نے؟ اے نہیں میرے آقا نے فرمایا اے عائشہ میں تے کچھ نہیں جاندا، مینوں تے کسے گل دا کوئی پتہ نہیں، میں تے صرف وہی جاننا وا جنہ کو اللہ تعالیٰ نے جبریل دے ذریعے مینوں دسیا ہے۔ اے دے وچوں کوئی بھی ایسی گل میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے نہیں فرمائی۔ اور مومنہ دی اماں عائشہ الصدیقہ سلام اللہ علیہا نے اے سوال کر کے حضور نو اہل سنت و جماعت اور 1400 سال بعد وچوں آن والے مسلماناں نو دس دیتا، اوے چلیو ایویں پلیٹے وچ نہ رہ جایا جے، اللہ تبارک و تعالی نے وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما۔ تعالیٰ نے تمام علم جڑے نے انہاں خزانیاں دیاں چابیاں جنہیں بھی اللہ پاک نے علم بنائے نے، سب علم دے خزانیاں دیاں چابیاں اللہ تعالیٰ نے امام الانبیاء دے ہاتھ وچ پھڑا چھڑیاں نے۔ آؤ حدیث پاک سنو، اگلی بھی حدیث سنو، پھر اس حدیث سے سمجھ آئے گی۔ میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مواہب الدنیا دے اندر، علامہ قسطلانی شرح بخاری دے اندر اپنی کتاب مواہب الدنیا دے اندر جلد نمبر 2 صفحہ نمبر 193 دے اوتے اے حدیث پاک موجود ہے۔ میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فانا انظر الیہا وإلی ما ہوا کأن انظر الى کفاہی، فرمایا میں دنیا نو انج ویکھنا وا جویں ہاتھ دے اتے ایک دانا ویکھیا جاندا ہے۔ میں پوری دنیا نو
اس طرح دیکھنا جی گندم کا ایک دانا اپنے ہاتھوں پہ رکھ کے ویکھیا جاتا ہے نا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے پوری دنیا انج نظر آؤں گی جی ہاتھ کی تلی نظر آؤں پوری دنیا. مومنہ دی اماں نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسمانہ دے جنہیں ستارے نے اینیاں نیکیاں کسے دیاں ہیں نے؟ میرے آقا نو چاہیدا سی کہ کہندے کہ مینوں تو نہیں پتا آسمانہ دے کنے ستارے نے. سائنس نے بڑی ترقی کی تھی, آسمانہ دے کنے تارے نے اج تک سائنس بھی نہیں دس سکی. تواڈے سر دے اوتے کنے وال نے سائنس نہیں دس سکی. جڑے مرضی کمپیوٹر جو سر دے کے ویکھ لو نہیں دسے گی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آسمانہ دے جنے ستارے نے نا اینیاں نیکیاں کسے دیاں ہیں نے؟ اینیاں نیکیاں کسے دیاں؟ سارے بولو نا یار. اینیاں نیکیاں کسے دیاں ہیں نے؟ ایتھے پھر مسئلہ حل ہو گیا. وہ کی کہ آسمانہ دے جنے ستارے نے میرا نبی یہ بھی جاندا تے اونا ستاریاں دے برابر جدیاں نیکیاں نے میرا نبی یہ بھی جاندا. دونوں چیزوں کا پتہ لگ گیا. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا ابی و امی سونیا آسمانہ دے جنے ستارے نے وہ اینیاں نیکیاں کس جنے دیاں نے وہ تو دسو. وہ کہڑا جوان ہے جنیاں اینیاں نیکیاں نے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آسمانہ دے جنے ستارے نے نا اینیاں نیکیاں انہاں دے برابر نیکیاں میرے عمر فاروق دیاں, میرے فاروق اعظم دیاں نے, میرے عمر دیاں نے. جس وقت اینی گل کی تھی تے اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ نے کیا این حسنات و ابی بکر. حضور میں تو سوچا سی کہ میرے باپ دا نام آئے گا, تسی میرے باپ دا نام لو گے, ابو بکر صدیق دا نام لو گے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما جمیع حسنات عمر کا حسنات واحدۃ من حسنات ابی بکر. میرے آقا نے فرمایا عائشہ اگر ابو بکر دے متعلق پوچھنی ہے تے عمر دیاں ساری عمر دیاں نیکیاں ایک پاسے تیرے باپ دی ایک نیکی دا مقابلہ نہیں کر سکتی. وہ دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تیرے باپ ابو بکر دی ایک نیکی دا مقابلہ نہیں کر سکتی. علماء فرماندے نے, شارحین فرماندے نے حضور نے جیڑی ایک نیکی دا ذکر فرمایا وہ ایک رات دا ذکر فرمایا, ایک نیکی دا ذکر فرمایا. اس نیکی تو مراد وہ نیکی سی جیڑی رات انہاں نے نبی پاک دے نال غار دے وچ گزاری سی. پوری دنیا مسلم ممالک جتنے بھی نے آن دا ویڈیو بیان ریکارڈ ہو رہا ہے تے بندہ بندیاں وچ گل کر کے مکر نہیں سکدا. بندہ بندیاں وچ گل کر کے مکر سکدا ہے؟ بولو او بولو تے صحیح یار. ہوے بندہ تے مکردا اونج بھی نہیں, جے بندہ ہوے تے اینیاں بندیاں وچ گل کر کے تے پھر بندہ اکا ہی نہیں مکر سکدا. بہرحال آن دا ویڈیو میری بات ریکارڈ ہو رہی ہے, سپیکر چل رہا ہے, آواز جا رہی ہے. جتے کسی دا دل کرے کوئی بہ کے ریکارڈ کرے آواز, میرے سوال دا جواب دے, میرے سوال دا جواب دے. پوچھو جا کے جیڑے مولوی کو تہاڈا دل کرے کہ حضرت اے دسو کہ سیدنا ابو بکر صدیق نے غار وچ کیتا کی سی؟ اے گل پوچھنی ہے کہ حضرت اے دسو کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے غار وچ کی کیتا سی؟ نماز پڑھی سی؟ بولو انہوں نے پوچھو کہ جی دسو نماز پڑھی سی؟ جواب آئے گا نہیں. روزہ رکھیا سی, حج کیتا سی, زکات دیتی سی, کسی یتیم دے سر تے ہاتھ رکھیا سی, کسی بیوہ دی خدمت کیتی سی, تے پھر کیڑا عمل کیتا سی کہ عمر دیاں ساری عمر دیاں نیکیاں ایک پاسے ہو گئیاں, ابو بکر دی ایک نیکی وادو ہو گئی. وجہ کی ہے؟ نماز نہیں پڑھی, حج نہیں کیتا, ایک کام ضرور کیتا, محبت نال کہو ذرا سبحان اللہ.
اونج حج نہیں کیتا لیکن آ ضرور کیتا ملاقات حبیب ساڈے دید ہو گئی ملاقات حبیب ساڈے عید ہو گئی ملاقات حبیب ساڈے عید ہو گئی ملاقات حبیب ساڈی عید ہو گئی ساڈا حج اکبری تیرے دید ہو گئی حج اکبری تیرے دید ہو گئی اور میرے حضور دے غلاموں میرے آقا دا کلمہ پڑھنے والے کوئی نماز نہیں پڑھی کوئی حج نہیں کیتا کوئی زکات نہیں دیتی جڑے دل کرے جا کے مولوی نو پوچھ لو انہاں نو آکھو اج دا جمعہ جامعہ مسجد غوث اعظم مراد کلام مسجد دے اندر جمعہ پڑھیا اوتھے جڑا مولوی تقریر بیان کردا سی اونے گل آکھی اسی او دے کہن تے پوچھن واسطے آئے ہاں سانو دسو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے غار وچ کیڑا عمل کیتا سی جدی وجہ دے نال اودیاں نیکیاں بد گئیاں نے اگر کوئی نماز پڑھی ہے تے سانو دسو اگر کوئی حج کیتا تے سانو دسو اگر کوئی روزہ رکھیا تے سانو دسو طواف کعبہ کیتا سانو دسو حجر اسود نو بوسا دتا ہے تاں وی سانو دسو زمزم شریف پیتا ہے تاں وی سانو دسو اگر غریباں دی خدمت کیتی ہے تاں وی سانو دسو اگر یتیماں نال پیار کیتا ہے تاں وی سانو دسو او کہن گے انہاں وچوں کوئی کم نہیں کیتا پھر انہاں نوں پوچھو کیڑا کم کیتا ہے جدی وجہ دے نال مقام مل گیا جدی وجہ دے نال شان مل گئی جدی وجہ دے نال عزت مل گئی جدی وجہ دے نال اللہ نے قرآن دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دا صحابی کہہ چھڑیا او سانو عمل دسو جس عمل دی وجہ دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا ثانی یسنین اذ ہما فی الغار او سانو عمل دسو تاکہ اسی بھی اس عمل نو اپنائیے او کام کریے تسی سانو کہندے ہو نمازاں پڑھو مولوی بھی کہندے نے نمازاں پڑھو اسی نمازاں تو بھجے نہیں پڑھدے ہاں لوکی آندے نے روزہ رکھو قرآن آندا ہے اسی روزے رکھدے ہاں لوکی کہندے نے حج کرو قرآن آندا ہے اسی حج کرنے ہاں اگر توفیق ہوئے لوکی آندے نے قربانی دیو قرآن آندا ہے اسی قربانی کرنے ہاں اگر توفیق ہوئے لوکی کہندے نے یتیماں مسکیناں غریباں دی خدمت کرو اللہ دا قرآن آندا ہے اسی کرنے اگر توفیق ہوئے لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے غار دے اندر کیڑا ایسا عمل کیتا جدی وجہ دے نال انہاں نو مقام مل گیا اے تینوں کوئی مولوی جواب نہیں دے گا اگر جواب لینا ہی او دے بوے تے جانا پوے گا جڑا زہرا دا نوکر ہوئے گا اگر جواب لینا تے کسے 2 نمبر مولوی کول نہیں حضور دے غلام کول جانا پوے گا پھر تینوں جواب ملے گا سیدنا ابو بکر صدیق نے غار دے وچ کیڑا عمل کیتا ہے جدی وجہ دے نال انہاں نو مقام مل گیا انہاں نو شان مل گئی انہاں دیاں ایک نیکی عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں تو بھاری ہو گئی ہے او ساڈے کولوں پوچھو اسی دساں گے او کیڑا عمل کیتا ہے اور کوئی عمل نہیں اپنی گودی دے وچ میرے آقا نو لٹا کے صرف چہرے دی زیارت کیتی کوئی بھی اور عمل نہیں کیتا صرف دیدار مصطفیٰ کیتا تعظیم مصطفیٰ کی تھی تے سننے کی کرتے جتے حضور دا نا آ جاوے نا ایڈے ٹھر جاندے نے کہ انگوٹھے چومن لگ پیندے نے سیدنا ابو بکر صدیق نے کی کیتا تعظیم مصطفیٰ تے مقام کی ملیا حدیث میرے سامنے جدا دل کرے جیڑے ویلے دل کرے جتھے دل کرے آئے ہائے اسی بکھانا واسطے تیار ہے دکان چھوٹی پر سودا سارے ہی رکھیا سارے ہی رکھیا پاویں پنڈ تھاں اللہ دے فضل و کرم نہ سودا ملے گا سارا تے ملے گا بھی کھرا کو کھوٹ شوٹ بھی کوئی نہیں حدیث نہ ہوئے
ایڈی وڈی گل کوئی نہیں کرتا، میں ممبر رسول تے بیٹھ کے گل پیا کرتا تے آ جے کسی نے حوالہ ویکھنا میرے سامنے پیاں ہن ویکھ لو، بعد وچوں ویکھ لو، سن کے ویکھ لو۔ سرکار نے فرمایا عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے، ابو بکر دی غار والی ایک پاسے، تے پتہ لگا نماز بھی کوئی نہیں پڑھی۔ ہائے ہائے کہو نا یار سبحان اللہ، کیوں نہیں کہندے پے؟ بڑا مزہ آ رہا، یقین منو بھاویں اج مجمع تھوڑا پر مینوں بڑا مزہ آ رہا، ذرا محبت نال کہو سبحان اللہ۔ نماز بھی نہیں پڑھی، حج بھی نہیں کیتا، زکات نہیں دیتی، کوئی بھی عمل نہیں کیتا۔ پتہ لگا اے عمل بھی وہ قبول ہون گے جہدے دل دے اندر تعظیم مصطفیٰ آئے گی۔ اگر تعظیم مصطفیٰ نہیں، اگر محبت رسول نہیں، اگر میرے آقا دی محبت سینے وچ نہیں، نماز پڑھ، حج کر، روزے رکھ، زکات دے، صدقہ کر، جو تیرا دل کردہ کر، مسیت اتے مسیت بنا چھڑ، کوئی قبول نہیں۔ اگر تو چاہنا ہے عبادت قبول ہوئے تو پھر رسول اللہ دی محبت سینے دے وچ ہونی ضروری ہے۔ پھر چشتی نو کہنا پوے گا نماز، حج، روزہ، زکات، صدقہ، خیرات، فطرانہ، قربانی، ہر چیز ایدا مقام، ایدا درجہ، اے بعد وچ تعظیم مصطفیٰ سب تو پہلے۔ ہن ایتھے کوئی بندہ یہ نہ کہہ دے کہ حدیث ضعیف بھی ہو سکتی ہے۔ میں صرف ایک گل کر کے اگے چلنا، جی حدیث ضعیف بھی ہو سکتی ہے، پہلے دی سند چیک کراؤ، یہ راوی کون ہے، یہ راوی کمزور بھی ہو سکتا ہے، یہ فلاں ہو سکتا ہے، ٹمکا اعتراض کو کر سکتا ہے۔ آپ اعتراض ہی پہلے اعتراض دی جڑ وڈی ہے، یہ پہلے جڑ وڈی ہے، اسی سیدھا قرآن چ آ جانے ہیں، اسی سیدھا قرآن چ آ جانے ہیں۔ یہ کوئی اعتراض کرے، یہ کوئی یہ نہیں کہہ سکتا راوی بکھاؤ، یہ راوی کون ہے، یہ کمزور ہے، یہ صحیح نہیں، یہ نہیں کوئی بھی گل کر سکتا۔ یہ جن نے انج بھی کیتا نا وہ اسلام تو ہی گیا۔ پھر اسی قرآن دا جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدم چوم کے تے قرآن دا بوہا کھڑکانے جا کے کہ بھی میں گل کر بیٹھا ہاں کہ نماز، روزہ، حج، زکات سارا کچھ بعد تعظیم مصطفیٰ پہلے، تم ہی گواہی تے پا نا نال بھی گل سچی ہے۔ تے قرآن نے کیا مینوں پڑھو کیونکہ میں کلام اللہ دا، مینوں پڑھو میں کلام اللہ دا، جدو تیرا دل کرے آ جا مینوں پڑھ کے ویکھ میں دساں گا، کیونکہ میں سینہ مصطفیٰ دے تے نازل ہویا۔ اے اللہ دے کلام تیرے تے ساریاں دا یقین ہے، تو آ جاویں، لوکی قتل معاف کر چھڑدے نے، اسی مسئلہ کر بیٹھے ہاں، اسی گل کیتی ہے نماز، روزہ، حج، زکات، اے جتنیاں بھی عبادتاں نے اے ساریاں بعد وچ نے، تیرے محبوب دی تعظیم پہلے۔ ہن تو ساڈی گل دے تے گواہی دے، قرآن نے آکھیا بالکل ٹھیک آکھیا، میں اللہ دا قرآن ہو کے گواہی دینا، اے اللہ دے قرآن کی گواہی دینا، قرآن نے آکھیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ اے قرآن دی آیت میں پیش کر رہا ہوں، اندر باہر والے جڑے بھی بیٹھے نے سارے پہ سنتے نے، قرآن میں پیا پڑھدا وا، جا کے قرآن نو کھولو، جڑا ترجمہ میں کرنا پیا اس قرآن دا ترجمہ جا کے جڑے مرضی مولوی کولو کروا لو، اگر ترجمہ ہو نہ ہو تاوی میں جھوٹا، قرآن دے اندر اے آیت نہ ہو تاوی میں جھوٹا، اگر قرآن دے اندر آیت بھی ہو ترجمہ بھی ہو جڑا میں پیا دسنا وا، پھر تینوں مننا پڑے گا، عقیدہ سنیا دا حق بھی ہے، سچ بھی ہے۔ اگر گل جھوٹھی ہوے میں ذمہ دار ہوں۔ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا، ہن توجہ کریا جے، فرمایا لتؤمنوا باللہ ورسولہ ورسولہ ورسولہ، لتؤمنوا اے ایمان والو
جدو ایمان لے کے آنا باللہ اللہ دے اوتے ورسولہ او دے رسول دے اوتے وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وَأَصِیلًا. فرمایا ایمان لے کے آنا اللہ تے، پھر وہ رسول سے، پھر وہ خوب تعظیم بھی کرنی ہے، وہ توقیر بھی کرنی ہے، وَتُسَبِّحُوهُ پھر میری عبادت کرنی ہے. کی مطلب؟ فرمایا پہلے انہوں منو، انہوں منو پہلے میرا رسول ہے، اے میرا حبیب ہے، اے نہ ہوں تو کچھ بھی نہ ہوں، اینو من پھر میرے بوئے تے آؤ. پتہ چلیا عبادت بعد چے تعظیم مصطفیٰ پہلے. قرآن بھی یہ ہوئی آندھائی تے صحابہ دا بھی یہ ہوئی عقیدہ ہی تے جیڑا قرآن ہے جیڑا صحابہ دا عقیدہ ہوئی سنیاں دا عقیدہ. گل ختم. اچھا فرمایا ابو بکر دی گل اتھے سی نا، ابو بکر دی غار والی نیکی، ابو بکر دی ایک نیکی انہاں ساریاں نیکیاں تو افضل، ساریاں نیکیاں تو بھاری ہیں. سیدنا صدیق اکبر نے غار دے وچ میرے آقا نو لٹا کے رج کے تھوڑا جہا نہیں رج کے اینا رج کے کہ سپ ڈنگ بھی ماری جانا پر جنا اکھ نہیں چمکدا، اینا رج کے ساڈے سامنے آ جائے نا سپ تو بندہ نماز جھوکا میں پہلے سپ مارو پھر نماز پڑھو. واہ ابو بکر تو کیس عبادت دسیں کہ تیرے سامنے ڈنگ ماری جا رہا ہے تو عبادت ہی نہیں ترک کر رہا. وہ کیسی عبادت ہے، وہ کیسا سرور ہے، وہ کیسی محبت ہے، کیسا پیار ہے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کولو پوچھے عالم تصورات دے اندر، جواب آیا چلو تسی اس گل نو کی جانو. اج کو نسل رسول آل نبی اولاد علی ہوئے پیر سچا، ہوئے پیر سچا، پیر ہوئے پیڑ نہ ہوئے، او دے سامنے کو بیٹھا ہوئے نا تے او تس تو بس نہیں ہوتا تے جیڑا ڈائریکٹ امام الانبیاء دی بارگاہ دے وچ بیٹھا ہو او ٹس تو مس کیویں ہو سکدا. فرمایا اس گل نو کوئی عاشق ہی سمجھ سکدا، سو تو نہیں جگہ اس گل نو کوئی گرلا ہی سمجھ سکدا، ہر بندے دے بس دا کام نہیں انہوں سمجھنا. چلو اسی سمجھن واسطے حضرت سکی سلطان باہو دی بارگاہ وچ چل رہے ہیں. سکیاں دے سلطان حضرت سکی سلطان باہو رحمت اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے تن میرا ایتھے سبحان اللہ رکھ کے آکھو ذرا، ایتھے دا مطلب ہے کہ اچھی آواز آئے. میں تقریر ایتھوں تھلے تے نہیں کیتی، بولو تو صحیح تے تہاڈی سبحان اللہ بھی ایتھوں اتاں ہونی چاہیے. کہو ذرا سبحان اللہ، پتہ لگے کہ تے دیوانے بیٹھے نے. فرمایا اے تن میرا چشمہ
کہ مرشد دا دیدار لب جائے تے ساریاں بھوکاں تکلیفاں ختم ہو جاندیاں کھڑی تے تاجدار دی زبان وچ بھی ترجمہ کر لئی عشق نال بیٹھے ہو اج تو سونی لو محبت نال آکھو نا پھر سبحان اللہ عشق نال اینج تے نہیں نا پھر بیٹھا جاندا عشق تے سولی چاڑ چھڑدا ہے ہاں جی عشق نال اینج نہیں بیٹھا جاندا کہ سبحان اللہ بھی نہ نکلے اگر عشق پوچھنا ہے تو حسین ابن علی کو پوچھو ہاں جی انہاں کو جا کے پوچھو پھر جنہاں نے عشق کیتا کمایا پھر ہاں جی اینج نہیں عشق دے نال بیٹھا جاندا کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے در مرشد دا در مرشد دا یارو خانہ کعبہ حج ضروری کری رکھ کے تقوی محبوبہ والا تے چل دوا رام لیے رکھ کے تقوی محبوبہ والا تے چل دوا فرمایا کہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ایک نیکی عمر دیاں ساری عمر دیاں نیکیاں تو بھاری ہے وقت بھی ہو گیا کہ ہن میں تانوں پوائنٹ بھی دے دیا مضمون لے آئے نہیں گیا ہن اپنا یا تے پھر 15 منٹ اتنے دیو نہیں سارے پھر بولو نا یک زبان تے پھر میں تانوں مضمون بھی سنانا میں کہڑا تھک گیا تھکیا کوئی نہیں وقت تے صرف دامن دی گنجائش کوئی نہیں بہرحال تے جے میں پوائنٹ دے اوتے ایتھوں تک کر دیاں تے پھر اجے سنو محبت نال سنو محبت نال تے جیڑا نقطہ دین لگا اس نقطے دے وچ میں ایتھوں تک کر دیاں گا جے ہووے اہل بیت دی محبت جے محبت اہل بیت دی ہوے گی صحابہ دی محبت ہوے گی تے پھر ایتھوں تک ہونا نہیں تو عام ہونے کہ اما دی گل خاصا اگے نہیں مناسب کرنی اگلی گل میں ہن ایتھے ہی نہیں کرنی ہیں سمجھ آ گئی تے گل دی بہرحال اسی منن والے ہاں اسی تے ایک گل ایک انہاں دی تعریف شروع کر دئیے نا تے اسی آنے ساڈی زندگی مک جائے گی انہاں دی ایک گل دی تعریف نہیں ختم ہو سکدی سمجھ آئی کیڑیاں ہستیاں نے نفوس قدسیہ وہ پاک وہ شانہ والے لوگ جنہ دی تعریف جنہ دا ذکر اللہ دا قرآن کردا ہو بہرحال وقت دے دامن دے اندر گنجائش نہیں توجہ ہن جاگ کے سنیا جے میں نقطہ پیش کرن لگا اگر گل دل نوں چنگی لگے تے پھر سبحان اللہ جڑی ہے نا اودیاں کانگاں چاڑ دیا جے پتہ لگے گا بھی کنے نعرے مارن والے نے تے کنے مرادے والے داد دین والے نے ذرا ہن توجہ دے نال گل نوں سننا بھی ہے ہضم بھی کرنا ہے میں منہ سپیکر تو ادھر کر لینا ایک بار ادھر کر کے کراں گا پھر سپیکر وچ کراں گا پھر سپیکر تو ادھر کیونکہ میں گل سمجھانی ہے میرے نقطے ایک گھنٹہ میں پورا تقریر کر چھڈی تو تانوں گل دی سمجھ نہ آوے تے میرے تقریر کرن دا فائدہ کی ہن توجہ نال سنو میں گل شروع کر دتی جیڑا ایک باری ویکھے او دے ورگا قیامت تک نہیں جم سکدا یہ گل کیتی سی بولو بھی سارے جیڑا میرے آقا نو ایک باری ویکھے حالت ایمان نال قیامت تک او دے ورگا نہیں پیدا ہو سکدا افضل البشر بعد الانبیاء بالتحقیق سیدنا ابو بکر صدیق دا مقام ہے جنہاں نے میرے آقا نو گودی وچ پا کے تکیا اہل سنت و جماعت دا اس چیز دے اوتے اتفاق ہے اور متفق علیہ ہے کہ سیدنا ابو بکر صدیق بعد الانبیاء انبیاء تو بعد افضل البشر نے ٹھیک ہے کیوں انہوں نے میرے آقا نو گودی وچ پا کے تکیا جیڑا ایک باری تکے او دے ورگا نہیں جم سکدا جیڑا ابو بکر صدیق ہے جن نے گودی وچ پا کے
تکیا او دے ورگا کیویں جم سکدا توجہ گل مکی نہیں گل اگے لے کے جانی ہے ذرا مہربانی فرما کے شفقت کریا جے جڑے ستے جو بھی ذرا جاگ جاؤ اللہ پاک اپنے حبیب تے صدقے دے نال زہرا دا بابا تواڈے تے نظر کرم فرمائے تے ذرا جاگ کے میری گل سنیا جے گل سمجھ چاہے تے داد ضرور دیا جے ڈنڈی نہیں مارنی ہور ہر کام وچ ڈنڈی مار لیا جے پر مولوی نال ڈنڈی نہ ماریا کرو یار ایک باری ویکھے او دے ورگا کوئی نہیں سیدنا ابو بکر صدیق ورگا کوئی نہیں اے تے ہوئے او جنہاں نے میرے آقا نو ویکھیا ہن توجہ کری اے تے ہوئے او جنہاں نے امام الانبیاء نو ویکھیا تے سنیاں دا کیتا انہاں ورگا کوئی نہیں جم سکدا تے جدے ولوں میرے آقا آپ ویکھن نہیں سبحان اللہ اونج نہیں آکھی جویں میں کہیا سی میں جویں بولیا اوویں نہیں تسی بولے میں تواڈے تے ناراض ہاں میں راضی روزی کوئی نہیں تساں میری گل دا مول نہیں پایا میں عرض کیتا جنہیں ایک واری حضور نو ویکھیا قیامت تک او دے ورگا نہیں پیدا ہو سکدا تے جنہیں میرے آقا نو ویکھیا او دے ورگا نہیں جم سکدا تے جدے ولوں میرے آقا آپ ویکھن جدے ولوں میرے آقا آپ ویکھن پھر کلا ویکھیا نہیں فرمایا انفسنا وانفسکم اے مرابیا نہیں ڈنڈی نہ ماریا جے کلا ویکھیا نہیں فرمایا انفسنا وانفسکم فرمایا رحمت تجانی جسم کا جسم کلا ویکھیا نہیں فرمایا رحمت تجانی جسم کا جسم کلا ویکھیا نہیں فرمایا انا حسین منی بعد من الحسین واہ آیتوں کا قبیلہ حسین ہے ہم گناہگاروں کا دنیا میں ہیلا حسین ہے یہ پیر سائی نبی تک نہ ہو ہے دوستو اس شخص کا جہاں میں وسیلہ حسین ہے تکبیر مزہ آیا کہ نہیں آیا جیڑا سرکار نو ویکھے سنی او دا بھی من دئی تے جدے ولوں میرے آقا آپ ویکھن او دے ورگا قیامت تک کیویں جم سکدا تے جیڑا اج کہے دو شہزادیاں دی جنگ میں کہ تو ابے دا نام یزید کیوں نہیں رکھ لیندا تو پیو دا نام یزید رکھ پتہ لگے اپنے پیو دی وکالت پیا کردا نہیں تو میں کیا دعا کر کل قیامت والے دن ساڈا حشر یزید دے نال ہوے میں کہ سنی آندے نے ساڈا حشر قیامت والے دن حسین نال ہوے گج کے آکھو آمین اسی دعا منگنے ہیں جڑے یزید دے پیروکار نے وہ کل قیامت والے دن یزید دے نال ہون انہاں نو یزید مبارک اسی حسینی ہاں اسی قیامت والے دن اللہ دی بارگاہ چ دعا منگنے ہیں یا اللہ سانو قیامت والے دن حسین پاک دی سنگت عطا فرما انہاں ورگا قیامت تک کیویں پیدا ہو سکدا کلا ویکھیا نہیں اج لوکی کہندے نے ادھر اذاناں وچ تے لوکی پڑھدے سن او وی تے مسلمان سن میں کہا میں نہیں مندا او مسلمان سن جیڑا حسین ابن علی دے مقابلے دے اوتے آ جاوے تسی آندے ہو مسلمان سن تے آکھی جاؤ اسی نہیں منگے بولو میں گل پہ کردا تانوں کی ہو گیا بلی سن گئی کلمہ پڑھ لیا سی انہوں نے پر شہید کینوں کیتا ہے جہدے نانے دا کلمہ پڑھیا سی جڑا یزید سی او بھی کوفے دی مسجد دے وچ بیٹھ کے خطبہ دیندا سی عبید اللہ ابن زیاد او بھی مسجد دے وچ امام سی او بھی جمعے دیاں تقریراں کردا سی او بھی واعظ و نصیحت کردا سی سارے کام کردا سی امام زین العابدین امام سجاد نے کیا کہ اج مسجد دے وچ خطبہ مینوں دین دے جمعے دا انہیں کیا کہ بچہ ایک ہی کر لے گا یزید نے آکھیا انہیں کہا ٹھیک ہے جمعے دا اعلان کر دیو کہ امام علی مقام امام حسین پاک دا شہزادہ جمعے دا خطبہ دے گا تو جس وقت امام زین العابدین
ممبر دے اوتے تشریف لے کے آئے. یہ ممبر دے اوتے بہن والا کوئی عام مولوی نہیں، یہ او دی نسل ہے جدی اللہ حضور نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا، میں علم دا شہر، علی اس دا دروازہ ہے. او دا پوترا ممبر دے اوتے بیٹھا تقریر کی تھی. مجمع دے اوتے وجد طاری ہو گیا. یزید نے ویکھیا کہ معاملات خراب ہو جان گے، مؤذن نے حکم دیتا اذان دے. کھڑا اذان پڑھ. مؤذن نے اٹھ کے اذان پڑھنی شروع کر دی. امام زین العابدین خاموش ہو گئے. جب مؤذن پہنچا نا اشہد ان محمد رسول اللہ، جس وقت مؤذن اتنے پہنچا تو اس ویلے علی دا پتر پھر چپ نہیں رہا. پھر بولے، فرمایا یزید دیکھ حسین کل بھی زندہ سی، اج بھی زندہ، قیامت تک زندہ رہے گا. اے دس اے مؤذن اذان دے وچ تیرے نانے دا نام لے رہا کہ میرے نانے دا نام لے رہا؟ فرمایا مؤذن اذان دے وچ زین العابدین دے نانے دا نام لے رہا ہے. قیامت تک اذاناں ہوندیاں رہن گیاں، حسین بھی زندہ رہے گا، حسین دا بابا علی بھی زندہ رہے گا، حسین دا نانا مصطفیٰ بھی زندہ رہے گا. تیری نسل ختم ہو جائے گی لیکن حسین کل بھی زندہ، اج بھی زندہ، قیامت تک زندہ رہے گا. بلکہ یہ سجدہ دی عطا ہے کہ حسین دے منن والے بھی زندہ رہے گا. لو جی ہن دسو اگلا لاواں پھر 10 منٹ کے چھڑ دیں. اصل دے وچ مسئلہ یہ ہوندا کہ بندے آئے ہوندے نے دور دراز تو کہیں جانا ہوندا، اگے پیچھے مہمان ہوندے نے تے پھر انہاں دا جڑا ٹائم دی پابندی میں سمجھنا ضروری ہے. لیکن حسب چلو تہاڈی محبت ہے، میں 2-3 منٹ دے وچ انشاءاللہ تعالی گل کمپلیٹ کرن دی کوشش کراں گا. 10 محرم الحرام دی رات امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے تمام رفقا جانسان میدان کربلا دے اندر جامع شہادت نوش کرن تو بعد لاشاں بے غور و کفن پئیاں ہوئیاں نے. سیدہ امام علی مقام کی ہمشیرہ سیدہ زینب اما فیضہ نو بلا کے کہن لگیاں، اما فیضہ جرات دا پیرا کون دے گا؟ اگے تے عباس علمدار پیرا دیندا سی، ہن عباس علمدار نہیں رہا، چلا گیا ہے. واسطے دس اجرات دا پیرا کون دے گا؟ اما کہن لگی بیٹا اے میں نہیں جاندی، سجاد بیمار ہے. امام زین العابدین دا نام امام سجاد ہے. کہن لگی اما فیضہ اے زینب سجاد بیمار ہے، او پیرا نہیں دے سکتا، اور ساڈے پورے لشکر دے اندر اور سارے پورے خیمیاں دے اندر اور کوئی مرد نہیں جڑا پیرا دے. سیدہ زینب نے فرمایا اما وہ پیرا دے گا جدی آواز علی دے نال ملدی ہوے گی، جدی بہادری عباس علمدار دے نال ملدی ہوے گی، جدی وفا عباس علمدار دی ہوے گی، جڑا حسین ورگا بہادر ہوے گا، جدی آواز جدا کلام مولا مرتضی دے نال ملدا ہوے گا. اما فضا ہاتھ جوڑ کے عرض کردیاں نے سیدہ میں قربان جاواں تیرے قدماں تو، اے ساریاں خصلتاں تیرے وچ موجود نے. فرمایا کوئی گل نہیں، اج ویر حسین نہیں تے کی ہویا، اج عباس علمدار نہیں تے کی ہویا، علی دی بیٹی زندہ. فرمایا پیرا میں دیواں گی. ہاتھ دے اندر ذوالفقار حیدری پھڑی، کدی عباس علمدار دی لاش تے جاندیاں نے، کدی حسین دی لاش تے جاندیاں نے، کدی علی اکبر دی لاش تے جاندیاں نے. پیرا پیاں دیندیاں نے اور پڑھدیاں پیاں نے، اپنی زبان تو پڑھدیاں پیاں نے، یا اللہ یا حفیظ الحفیظ، یا اللہ یا حفیظ الحفیظ. اے پڑھدیاں جا رہیاں نے، فرماندیاں نے کی دیکھدیاں؟ ایک پاسوں دھوڑ اڑدی نظر آندی ہے. جس ویلے دھوڑ اڑدی نظر آئی سامنے دھیان ماریا، ایک جڑا بندہ ہے انہیں اپنے چہرے نو لپیٹیا، چہرے دے اوتے کپڑا پایا، سر دے اوتے دستار. سیدہ زینب مخاطب کر کے فرماندیاں نے آن والے رک جا، ایتھے پردہ دار نے، ایتھے پردہ دار عورتاں بیٹھیاں نے، آل نبی اولاد علی، علی دے گھر والیاں، علی دے خاندان والیاں، خاندان نبوت دیاں عورتاں بیٹھیاں نے، سید زادیاں بیٹھیاں نے، او عورتاں بیٹھیاں نے جنہاں دے سر دا وال ننگا ہو جاوے حیا دے مارے سورج نہیں آوندا. اے او سید زادیاں بیٹھیاں نے جنہاں دی ماں سجدے دے وچ سر رکھ دے رات مک جاوے سجدہ ختم نہیں ہوندا. ایتھے او سید زادیاں بیٹھیاں نے جڑی جنہاں دی ماں قرآن
قرآن کی تلاوت کرے ایک روٹی کا پاسا پلٹتا نہیں قرآن ختم ہو جاتا ہے قرآن مکمل ہو جاتا ہے آن والی پردہ دارا بیٹھیاں نے خیال کر فرماندیاں نے رکیا نہیں میں پھر رکیا وہ نہیں رکیا میں تیسری دفعہ فرمایا اے علی دی بیٹی ہے حسین دی ہمشیرہ ہے عباس علمدار دی بہن ہے فرمایا رک جا کے نہ آویں نہیں تو اس کو پہلا کہ کوئی اور معاملہ ہو جائے اینی گل بیاں کردیاں نے برقع پوشا کے اپنے چہرے تو نقاب اتاریا جس ویلے چہرے تو نقاب اتاریا سیدہ زینب فرماندیاں نے کون ہے رات دا ہنیرا میں پہچانیا نہیں نظر نہیں آیا فرماندیاں نے تو کون ہے اگے نہ مدی انہیں آکھیا بیٹی میں کوئی اور نہیں اگاں ہو کے ذرا مینوں سہان مینوں پہچان میں کون ہاں جس ویلے فرماندیاں نے میں آواز سنی مینوں انج لگا جویں میرا بابا علی ہے فرماندیاں نے میں اگاں ہوئی ہاں میں اگاں ہو کے ویکھیا جس ویلے میں چہرے تے دھیان ماریا فرماندیاں نے مینوں بابا علی نظر آئے نے میں رڑ کردیاں بابا ہن آ گئے جس ویلے ہر شے لٹی گئی ہے ہن آ گئے جدو حسین چلا گیا ہن آ گئے جدو عباس علمدار ٹر گیا ہن آئے جدو ابو بکر ٹر گیا ہن آ گئے جدو عمر چلا گیا ہن آئے جدو عثمان ٹر گیا ہن آئے جدو عبداللہ چلا گیا حضور اودوں کتھے سو جدو قاسم شہید پیا ہوندا سی اودوں کتھے سو جدو میری جوڑی لٹی گئی جدو میرا باغ اجڑ گیا کربلا دے میدان دے اندر میرا اونو محمد چلا گیا جدو سادات دے پھل کربلا دی ریت وچ رلے نے اودوں کتھے سو ہن آ گئے فرمایا بیٹی تو بلایا تیرا بابا آ گیا فرمایا دیکھ جا اودوں بھی پیا سا لیکن اپنے پتر دی کامیابی واسطے دعاواں پیا کردا سا اس واسطے بیٹا ہن بھی کچھ کرن واسطے نہیں آیا تینوں صبر دی تلقین کرن واسطے آیا یہ تینوں دلاسا دین واسطے آیا اجے منزلاں بڑیاں اوکھیاں نے میرا پتر پریشان نہیں ہونا علی دی بیٹی نے فاطمہ دی بیٹی نے فرمایا نانا پریشان نہیں ہونا غم نہیں کرنا اے میرے بچے پریشان نہیں ہونا صبر کیتی سیدہ حسین نال لایا پیار کیتا دلاسا دتا مولا مرتضی اے میرے مولا دے منن والے حسین پاک نال پیار کرن والے سیدہ زینب نے رات ختم کیتی وقت دے دامن اندر گنجائش نہیں کی بیان کراں کی بیان نہ کرا کے کلمہ پڑھن والےاں نے نسل رسول دے نال کی کیتا کیویں بیان کراں زبان ساتھ نہیں دیندی رات گزری ہر پاسوں چیخو پکار ادھر ڈھول پہ وجدے نے شہنائیاں پیاں وجدیاں نے علی دے بیٹے نو اسی شکست دے دتی حسین ابن علی نو قتل کر دیتا مٹھائیاں تقسیم ہو رہی نے رقص کیتے جا رہے نے ناچے کیتے جا رہے نے ڈھول بجائے جا رہے نے ادھر پردے دار امام سجاد امام زین العابدین اپنے خیمے دے اندر سب نو بلا کے فرمایا میں سپاہ سالار میں علی دا بیٹا ہاں میں کوشش کراں گا رستے دے اندر کسے گل دی تکلیف نہ ہوے فرمایا کوئی بھی کسے بھی خیمے دے وچوں رون دی آواز نہیں آنی چاہیے اے پردہ داراں نے میں نہیں چاہتا کسے بھی رون دی آواز بھی جڑی ہے او خیمے دے وچ انہاں بے ایماناں دے کناں تک پہنچے رون دی آواز نہیں آنی چاہیے امام زین العابدین نے صبر کی تلقین کی تھی دلاسا دیتا آخر کار ویلا آیا ویر دے نال جدائیاں پہ گئیاں امام علی مقام کا لاشا کربلا دے میدان دے اندر بے غور و کفن پیا ہوا ہے سیدہ زینب جس ویلے اونٹ دے اوپر سوار کیتا بے ایماناں نے ہن ویلا آ گیا کربلا نو چھڈن دا ویلا آ گیا جس ویلے چلن لگیاں سید ذاتی نے فرمایا عمر بن سعد تو حسین ابن علی نو قتل کیتا میں روکیا نہیں جو تیرے منصب نے تینوں آکھیا تو کیتا اساں ڈکیا نہیں پر ایک کام کر جان تو پہلا قافلہ صراط لے کے چل جس رات میرے ویر حسین دی لاش پئی ہوئی ہے اس رات لے کے چل جتھے پیر عباس دی لاش پئی ہے اس رات لے کے چل جتھے علی اکبر دا جسم پیا ہے اس رات لے کے چل جتھے اونو محمد دیاں لاشاں پیاں نے سر نے دیاں نوکاں تے نے امام علی مقام دی ہمشیرہ دلگیرہ نے علی دی بیٹی نے بڑی جرت نال اعلان کیتا فرمایا ظالم تھوڑی دیر واسطے چھڈ دیو مینوں اپنے ویر نال گلاں کر لین دیو مینوں اپنے ویر دے نال دکھ سکھ کر لین دیو بہنا پراواں دے بوہے تے آندیاں نے آ کے گلاں کرنیاں نے مینوں بھی گل کر لین دیو فرمایا اے
घड़ियां ने, इस तो बाद घड़ियां नहीं आउणगियां। अज आखिरी वार दी मुलाकात अपने वीर नाल कर लैणगे। अगर आपे वीर का इमाम ज़ैनुल आबिदीन ने हुक्म दिता, आप उतरियां सवारी तो वीर हुसैन दी लाश दे आप डिग जांदियां ने। सारे जिस्म दे उत्ते कोई नहीं। ऐ मुसलमानों, कलमा पढ़न वालिओ, अपने वीरां नाल प्यार करन वालिओ, अपनियां भैणां दे सिर दे उत्ते चादरां देण वालिओ, ओए अपनियां भैणां दे इज्जत दे रखे वीरो, जरा तवज्जो करो। सैयदा ज़ैनब ए उन्हां ने बुलाया कादे वास्ते कीता की मामला कीता। ओ मामला देखो, अली दी बेटी है, अली दा बेटा है, सारे जिस्म दे उत्ते मौजूद नहीं। अपनी अखां दे सामने सैयदा ज़ैनब ने अपने वीर दे लाश तो सानू जुदा होंदियां देखिया। जिस वेले लाश ते उतरियां ने, अपने वीर नू अपने आंचल दे नाल, अपनी चुन्नी दे नाल, अपने वीर दे लाश नू साफ करदियां ने, हथ जोड़ के रव करदियां ने। वीरा अगर मदीना मुनव्वरा हुंदा, तेरा सोना जनाजा हुंदा, ले वीरा मैं तेरे सारे शगन पूरे करदी। ले वीरा अज तेरी लाश दे उत्ते रोण वाला कोई नहीं, अज तेरी लाश दे उत्ते आंसू बहाने वाला कोई नहीं, अज तेरा दुख वंडण वाला कोई नहीं। ए परदेसन भैन नू माफ करी, मेरा साडी चलदी कोई नहीं। ए तेरा मेरी आखिरी मुलाकात, मैनू माफ कर दे। अगर मदीना मुनव्वरा हुंदा, मैं तेरियां रीझां पूरा करदी। वीरा मैं तेरा जनाजा पढ़वांगी। वीरा मैं सोने कफन दा इंतजाम करदी। वीरा मैं तेरे साले सवाब वास्ते तवाम करदी, सदका खैरात करदी। लेकिन एक परदेस, अली दी बेटी भी परदेस, वीरा तुम ही परदेस, माफ कर दी। मेरे इख्तियार दे विच कुछ नहीं। उतरों आवाज आउंदी है, जल्दी करो, टाइम कोई नहीं, वक्त दे दामन दे अंदर गुंजाइश नहीं, वक्त दे दामन दे अंदर असी जल्दी जल्दी पहुंचना। फरमाया जिस वेले काफले दे उत्ते सवारी दे उत्ते सवार होइयां, काफला चलिया। चलदियां जिस वेले शाम दे करीब पहुंचिया, एक जगह ते काफला बैठा, बैठ के काफला उठिया। जदों काफला चलिया, इमाम सज्जाद इमाम ज़ैनुल आबिदीन दे हाथ दे अंदर काफले दी मुहार पकड़ा दी। अगे आप दी सवारी जा रही है, पिछे पिछे काफले वाले आ रहे ने। अगे देखिया अगली सवारी बैठ गई, उन्होंने मारिया, सवारी उठी नहीं। उन्होंने उठाने की कोशिश की, सवारी उठी नहीं। बड़ियां कोशिशां कीतियां, उन्होंने देख के दूसरियां सवारियां भी बैठ गई। वो बेईमान दुनिया के कुत्ते जिस वेले आए ने, आके इमाम सज्जाद इमाम ज़ैनुल आबिदीन नूं कहण लगे, ए दस ये सवारियां उठदियां क्यों नहीं पईयां? फरमाया मैनू की पता वे क्यों नहीं उठदियां पईयां। उन्होंने आख्या नहीं नहीं तू जानना है, ये दस सवारियां उठदियां क्यों नहीं, इन्हों उठा। फरमाया चलो ठीक है, मारन लग पाया। एक रवायत के अंदर इस तरह होंदा है, इमाम अली मुकाम का सर नेज़े तो नीचे आ गया, सिर चुकन की कोशिश करते हैं, सिर उठाया नहीं जा रहा। इमाम सज्जाद नूं कहण लगे दस हुसैन का सिर नेज़े तो थले क्यों आया, उत्ते क्यों नहीं पिया जाता, असीं चुकने चुकिया नहीं जाता। फरमाया बेईमानो मेरे को क्यों पुछदे हो, इहदे कोलों पुछ लवो। अगे हो के सर नूं उठांदे ने, उठदा नहीं। एक बेईमान अगे आया, इमाम ज़ैनुल आबिदीन नूं कोड़े मारने शुरू कर दिते। जदों आप नूं कोड़े वजे, आपने इमाम अली मुकाम इमाम हुसैन पाक अपने बाबे दे मुंह वाल मुंह करके अर्ज की, बाबा मैं बीमार हाँ, मेरे जिस्म के अंदर इन्नी ताकत नहीं कि मैं इन्हां दे कोड़े बर्दाश्त करा। बाबा मैनू तो नहीं पता तुसीं क्यों नहीं बैठदे, इन्हां दस दो सिर नेज़े तो थले क्यों आया। आपने जिस वेले सवाल किया, इमाम अली मुकाम दे लब हिले, आवाज आई। फरमाया छड़ दो बेईमानो, मेरे ज़ैनुल आबिदीन नूं कुछ ना आखो। फरमाया जाओ चले जाओ, पिछली ऊँट तो मेरी सकीना डुब गई है, उन्होंने जाके चुक के ऊँट की कंध तो बिठा दो, सिर मेज़े की नोक ते आ जाएगा। सैयदा कहने पिछा परतियां फरमादियां ने जिस वेले मैं गई मैं जाके देखिया करबला के टिबियां दे उत्ते रेतला इलाका, फरमाते ने शाम का इलाका, शाम का मुल्क ते शाम का वेला ते शाम दियां बांगा मिलियां। जब आया नाम मुहम्मद सारे सिर दियां सांगा हिलियां। जब मेरे आका का नाम आया, मेरे आका हुसैन दे सर दे बाल खड़े हो गए।
نے سارے جسم دا سارا سر جیڑا ہے او دا نو حرکت کر گیا اے نانا جان تہاڈا نام مسجداں وچ لیا جا رہا ہے تہاڈا نام ممبراں تے بیٹھ کے لیا جا رہا ہے جیڑا تیری کنڈ تے کھیڈیا ویکھ لے تیرا کلمہ پڑھن والیاں نے کی حشر کیتا حضرات ذوالفقار سیدہ زینب گئیاں جا کے دیکھیا ایک کربا ایک برقع پوش خاتون سیدہ سکینہ دی 6-7 سال دی عمر ہے اپنی گودی دے وچ بٹھا کے پیار بئی کر دیے کدی اکھاں نوں بئی پونج دیے کدی اودے بالاں نوں سمار دیے پوچھ دیے پترا بس کربلا دے اندر تواڈے نال کی ہویا سیدہ سکینہ ننھی زبان دے نال اس بی بی نال گلاں پیاں کردیاں نے سیدہ زینب نے دیکھیا اے کون ہے جڑی کربلا دے میں جڑی پردیس دے اندر مسافراں دے نال انہاں بے وطناں دے نال انہاں غریباں دے نال انہاں بے کساں دے نال اے پیار پہ کر دیے شفقت پہ کر دیے اے محبت پہ کر دیے سیدہ زینب نے پیچھوں کھلو کے آواز دیتی فرمایا بی بی کون ہے تو جڑی سید زادیاں نال پیار پہ کرنی ہے محبت پہ کرنی ہے اللہ تینوں اجر دے گا جس ویلے دی گل کیتی او جڑی پردہ پوش پیار پہ کر دیے اکھاں وچوں اتھرو آ گئے اپنے چہرے تو نقاب اٹھایا فرمایا پہچان کھانا کون جڑی اے نال پیار پہ کرنی ہے اور کوئی نہیں حسین دی ماں بیٹی تیری ماں میں فاطمہ الزہرا میں فرمایا اپنی بیٹی دے نال پیار پہ کرنی ہے میں تے کولوں پوچھنی پئی ہاں دس کربلا وچ تواڈے نال کلمہ پڑھن والیاں نے کی کیتا اے میرے نال گلاں پہ کر دیے جا بیٹا اللہ دی ایمان وچ دتا اللہ دے صبر تے کیتا اللہ تہاڈا حامی و ناصر ہوے حضرات ذوالفقار آپ چلے قافلہ چلیا شام دے ملک دے اندر پہنچیا شام دے ملک عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر جس ویلے امام علی مقام دا سر تشت دے وچ رکھ چھڑی ماری بے ایمان نے امام حمام امام حسین پاک دے روا دتے کہندا ہن بول ہن کیس اپنے منہ تے نال کہ میں یزید دی بیعت نہیں کرنا ایک صحابی بیٹھے سن فرمایا بے ایماناں دنیا دے کتیا میں اپنی آنکھاں دے نال انہاں ہونٹاں نوں کئی دفعہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نوں چومدیاں دیکھیا حضرات سب کچھ اپنا قربان کر دیتا صرف کہ میرے نانے دا دین بیٹھے اج کلمہ پڑھن والے ہو حسینی ہوے جڑا امام علی مقام دی سیرت دے اوتے چلے حسینی ہوے جس مقصد واسطے امام پاک نے اپنا سب کچھ قربان کر دیتا حسینی ہوے جڑا اج بھی اس چیز کے اتنے عمل کرے وہ اپنے آپ کو حسینی نہیں کہلا سکتا کہ نیاز حسین دی کھاوے تے کم یزید دے کرے اللہ پاک میں نے تو عمل دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ وما علی الا البلاغ انشاءاللہ العزیز اگلے جمعے تے اس تو پھر اگے شروع کریں گے اگے سفر دا مہینہ اس سے موضوع اور ہون گے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے جنہ سلطہ پر